بسم اللہ الرحمن الرحیم وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم جے کرنا دیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جتا بے ادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جتا بے دار مدینے والے دا تیرے حج نمازاں روزے بندیاں کس کارے تیرے حج نمازاں روزے بندیاں کس کارے دل وچ نہیں جے پیار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا عرش فرشتے مغرب مشرق جگ سارا عرش فرشتے مشرق مغرب جگ سارا عرش فرشتے مغرب مشرق جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا ہر پاسے پرچار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا امیر غریب تے گورا کالا ہر ایک ہی امیر غریب تے گورا کالا ہر ایک ہی ہر دل ہے حبدار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا تائیوں جنتی ہر یار مدینے والے دا جنتی ہر یار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا انہاں دا پھر دل نہیں لگدا کدرے وی انہاں دا پھر دل نہیں لگدا کدرے وی تکیا جنا گھر بار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جتا
تابیدار مدینے والے دا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد تساں احباب دا بھی شکر گزار ہاں جو تسی ذوق شوق نال محبت و پیار لے کے جامع مسجد مبارک اہل حدیث دے اندر خطبہ جمعہ سنن واسطے، نماز جمعہ ادا کرنے واسطے آندے ہو۔ اللہ تہاڈا ساریاں دا آنا قبول فرمائے۔ تانوں پتہ ہے کہ 2-3 ماہ تو مسلسل نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اقدس، آپ دے فضائل و مناقب دے حوالے نال میں خطبات جمعہ تواڈے سامنے عرض کر رہے ہیں۔ آج دے خطبہ جمعہ المبارک دا عنوان ہے اطاعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت، فرما برداری، اتباع ساڑھے تے اللہ تعالیٰ نے فرض کی تھی۔ یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ فرماندے نے اہل ایمان اللہ دی اطاعت کرو اور اللہ دے رسول دی بھی اطاعت کرو، اپنے اعمال نو برباد نہ کرو۔ کی مانی؟ اپنی من مرضی دی زندگی گزار کے، اپنی خواہشات دی پیروی کر کے اعمال نہ برباد کر لیا جے، بلکہ اپنی زندگی میرے پیغمبر دی اطاعت اور فرما برداری اس گزارے۔ اطاعت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اس قدر ضروری ہے کہ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل امتی یدخلون الجنہ، فرمایا میری ساری دی ساری امت جنت جائے گی، مگر او بندہ جنت چ نہیں جائے گا جنہیں جنت جان تو انکار کر دیتا۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین پوچھتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوئی ایسا بد نصیب بھی جڑا جنت جان تو انکار کرے؟ فرمایا نہیں کہ وہ زبان نال کہندا کہ میں جنت نہیں جانا، بلکہ جنت جان دی شرط بیان کر دیتی۔ فرمایا جڑا بندہ میری اطاعت زندگی گزارے گا وہ جنت جائے گا، تے جڑا میری اطاعت نہیں کرے گا، میری نافرمانی کرے گا، وہ بندہ جہنم میں جائے گا، جنت نہیں جا سکتا۔ گویا انہیں جنت جان تو انکار کر دیتا، یعنی حضور دی اطاعت، آپ دی فرما برداری اس قدر ضروری۔ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدوں وقت دے حکمران بنے تے آپ فرماندے نے میرے ساتھیو، حضور دے صحابیو گل سن لو، میں ہر معاملے چ نبی پاک علیہ السلام دی اتباع، آپ دی فرما برداری کرانگا، آپ دی کسے سنت نو، آپ دے کسے طریقے نو نہیں چھوڑاں گا، چونکہ میں جاننا ماں اگر میں نبی پاک علیہ السلام دی اطاعت، آپ دی سنت نو چھوڑ دیتا تے میں گمراہ ہو جاؤں۔ یعنی اس امت دو عظیم انسان بات کہہ رہے ہیں جدے بارے آقا فرماندے نے افضل البشر بعد الانبیاء، اللہ دے نبیان دے بعد سب تو افضل ترین شخصیت سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی۔ وہ فرماندے نے کہ اگر میں نبی پاک علیہ السلام دا طریقہ چھڑیا، حضور دی اطاعت زندگی نہ گزاری تو میں گمراہ ہو جاؤں۔ اسی اندازہ کرو کہ امت دا بہترین انسان
امت دا سب تو افضل ترین انسان اپنا طریقہ اختیار کرے، سونے نبی دا طریقہ چھٹے، آپ دا کہنا نہ منے، او گمراہ ہو جائے گا۔ تو پیچھے تے گالی کوئی نہ رہے گی، پیچھے تے پھر سانو بات سمجھن اندر کوئی مشکل ہی نہیں رہے گی۔ بابا جی محمد حسین شیخو پوری رحمہ اللہ، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ فرمائے، بڑے سادے لفظیں کیا کردے سن، تسی آپ ہی فیصلہ کر لینا۔ اے مجلس خاصہ آمہ دی جتھے نیوی پا لئی نبیاں نے، کی رہ گی گالی محمد؟ حضور دی اطاعت ساڑھے تے فرض، اپنی زندگی نو نبی پاک علیہ السلام دی اطاعت اتباع گزارنا ہے، وگرنہ نجات نہیں ہونی۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے، وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ العقاب۔ اللہ رب العالمین فرما دینے، دنیا کائنات دے لوگو، میرا پیغمبر تانوں جو دے دے او لے لیا کرو، تے جتھوں میرا نبی روک دے روک جایا کرو، باز آ جایا کرو۔ وَاتَّقُوا اللَّهَ، ڈر جاؤ کائنات دے رب کوڑو۔ حضرات محترم، اس جملے تے غور کرنا چاہیے۔ اللہ کل نبی پاک دی اطاعت دی کر رہے نے، حضور دی فرما برداری دی کر رہے نے، نال اللہ فرما دینے، وَاتَّقُوا اللَّهَ، ڈر جاؤ میرے کوڑو۔ کی سمجھ آئی؟ اللہ فرما دینے، اگر میرے نبی دا کہنا نہ منیا، میرے پیغمبر دا حکم نہ منیا، میرے پیغمبر دی مخالفت کی تھی، وَاتَّقُوا اللَّهَ، پھر ڈر جو کائنات دے رب کوڑو، اِنَّ اللَّهَ شَدِيدُ العقاب، اللہ دا عذاب بڑا ہی سخت ہے، اللہ دی پکڑ بڑی مضبوط ہے۔ یعنی میرے پیغمبر دی اطاعت کرنی ہے، حضور دا کہنا مننا ہے، نبی پاک دے آنکھیں لگ کے زندگی گزارنی ہے، وگرنہ اللہ دا عذاب بڑا سخت ہے۔ اللہ دے قرآن دے کو اور مقام تے غور کرے آجے، اللہ فرما دینے، فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ۔ اللہ رب العالمین فرما دینے، دنیا کائنات دے لوگو، میرے پیغمبر دی حکم دولی نہ کریا کرو، میرے نبی دا کہنا نہ موڑیا کرو۔ اگر تسی میرے پیغمبر دا کہنا نہ منیا، میرے پیغمبر دی حکم دولی کی دی، اللہ فرما دینے، ان تصیبہم فتنہ، میں تنو فتنے انچ مبتلا کر دیاں گا، میں تنو پریشانیاں تے دکھاں تے مصیبتیں مبتلا کر دیاں گا، زندگی فتنیاں دے اندر گزرے گی۔ اللہ اکبر، فیصلہ بادیو اسی غور نہیں کر دے، اصل دے اندر ساڑی زندگی اندر فتنے بڑے عام نے۔ اے جوان بیٹا اپنے باپ نو قتل پیا کر دائے، اے فتنہ نہیں تے اور کیے۔ جوان بیٹی ماں باپ دی عزت روڑ دی پئیے، اے فتنہ نہیں تے اور کیے۔ چار بچیاں دی ماں اللہ اکبر اپنے بچے چھوڑ کے اپنے آشنا تے نال دوڑ جان دیئے، اے فتنے نہیں تے اور کیے۔ اللہ اکبر، ویر جی پرا دے قتل دا منصوبہ بنا دا پہ آئے، اے فتنے نہیں تے اور کیے۔ اے فتنے اللہ نے مبتلا کر دیتا۔ اسی نبی پاک علیہ السلام دا کہنا موڑیا، نبی پاک دی اطاعت نہیں کی تھی، اللہ دے رسول دے آنکھیں نہیں لگے، اللہ نے ساری زندگی نو تنگ
کر دیتا سانو مصیبتاں تے دکھاں مبتلا کر دیتا اور یاد رکھو اے ایتھے ہی کہانی ختم نہیں ہونی اللہ فرماتے نے او یصیبہم عذاب علیم آخرت دے اندر بھی اللہ تعالی نے عذاب علیم تیار کیتا ہے دردناک عذاب کنہ لوگاں واسطے جڑے میرے نبی دی اطاعت نہیں کردے میرے نبی دا کہنا نہیں مندے اللہ اکبر جڑا حضور دا نام فرمانے اللہ نو چنگا نہیں جے لگدا لہذا نبی پاک دی تابعداری کرنی ہے جس چیز دا ڈر میرے پیغمبر دین جس چیز دا حکم میرے آقا دین انہوں مان لینا ہے چونکہ چنانچہ اگر مگر نہیں کرنا سمینا وعطانا سن لینا ہے مان لینا ہے اللہ اکبر اگر نہیں منو گے تے پتہ انجام کی ہوئے گا حدیث پاک اندر آندہ ہے نبی پاک علیہ السلام نے این کر کے بیٹھے میرے آقا ایک بندہ قریب کھانا کھا رہا ہے کوئی چیز کھان ماری نبی پاک علیہ السلام نے دیکھیا وہ بندہ سجے ہاتھ نہیں بجائے کھبے ہاتھ دے نال کھاندا پیا ہے آقا فرماتے نے اللہ دے بندے تو سجے ہاتھ نال کیوں نہیں کھاندا کھبے ہاتھ نال کیوں کھانا ہے یا کو تکبر دا بول بولیا کہن لگا جی نہیں میرا سجا ہاتھ کام نہیں کردا میں جناب کھاندا ہی اس ہاتھ سے ناڑا میرے پیغمبر دی نافرمانی کیتی ہے صحابہ کہندے نے اللہ دے نبی دی نافرمانی دا انجام ہویا ہے ساری زندگی وہ بندہ اپنا سجاد اپنے منہ دے قریب لے آئی نہیں سکیا ہاتھی شال ہو گیا اللہ اکبر اپنا ہاتھی ضائع کر بیٹھا کیوں میرے پیغمبر دی نافرمانی کیتی ہے لہذا فیصلہ بادیو نبی پاک علیہ السلام دی تابعداری وچ زندگی گزارنی ہے اے میں تانوں ذرا اہمیت دسیے میرے پیغمبر دی اطاعت کی اہمیت کی ہے نبی پاک علیہ السلام دی اطاعت کرن دا اللہ اکبر ذات محترم اللہ نے کس قدر حکم دے رکھے ہے اگلی گل سنو نظرا ہن اطاعت مصطفیٰ دے چند فوائد دساں یہ آواز تھوڑی کھولو دبی دبی آواز کٹی کٹی ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام دی اطاعت دے چند فوائد بھی تواڈے سامنے بیان کراں اللہ دے قرآن تے غور کرے اجے اللہ اکبر پہلا فائدہ مولا کریم فرماتے نے من یطیع الرسول فقد اطاع اللہ مولا کریم فرماتے نے جڑے بندے نے میرے نبی دی اطاعت کی تھی در حقیقت انہیں میری اطاعت کی تھی یعنی جڑا نبی پاک دی تابعداری کردا ہے وہ اللہ دی تابعداری کردا ہے میرے پیغمبر دی اطاعت دا فائدہ ہے وے تسی نبی پاک دے تابعدار بن جاؤ گے اللہ کہندا ہے تسی میرے تابعدار بن جاؤ گے تسی میرے نبی دا کہنا منو گے اللہ کہندا ہے انجی جویں تسی میرا کہنا من لیا ہے تے اگر تسی رب دے تابعدار بن جاؤ گے تے اگلی گل بھی سن لو اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم اللہ رب العالمین فرماتے نے سونیا انہاں لوگاں نو اعلان کر چھڈو جڑے چاہندے نے اللہ ساڈے تے راضی ہو جائے اللہ ساڈے نال محبت کرن لگ جائے انہاں نو کہہ چھڈو نا فتبعونی تہاڈی اتباع کرن تہاڈی تابعداری کرن یحببکم اللہ میں انہاں تے راضی ہو جاواں گا میں انہاں نال پیار کرن لگ جاواں گا ویغفر لکم ذنوبکم پیار بھی کراں گا انہاں دے گناہ بھی معاف کر دیاں گا انہاں دیاں خطاواں تے بھی رحمت دے قلم پھیر دیاں گا اللہ دے قرآن دے کو اور مقام سنیا جے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اللہ رب
العالمین فرماتے نے اگر تسی میرے نبی دی تابعداری کرو گے میں تانوں کامیاب کر چھڈاں گا میں تانوں کامران کر دیاں گا عزت شان نبے گی اللہ دے قرآن دے ایک اور مقام تے غور کریا جے اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اللہ رب العالمین فرماتے نے جیڑا جیڑا بندہ اللہ دے رسول دا تابعدار بن جائے گا رب دے رسول دا کہنا منے گا اللہ فرماتے نے میں انہوں اپنے انعام یافتہ لوگاں شامل کر لواں گا اللہ جی انعام یافتہ بندے کون نے اللہ اکبر اسی ہر نماز دے چلا کڑو دعا کرنے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اللہ سنیا سانو صراط مستقیم عطا کر اونا لوگاں دا رستہ عطا کر جنہ تے تیرا انعام ہویا ہے جنہ تے تیرا فضل ہویا ہے جنہ نو تو راہ راستے لایا ہے اونا لوگاں دا رستہ اختیار کرن دی توفیق دے اللہ فرماتے نے اگر تسی میرے نبی دے تابعدار بنو گے میں تانوں انعام یافتہ دی لوگاں دی صف پہ شامل کراں گا پیاریاں دی محبوب لوگاں دی صف پہ شامل کراں گا اللہ جی بڑے پیارے کون نے اللہ فرماتے نے من النبیین والصدیقین والشہداء والصالحین فرمایا انبیاء میرے انعام یافتہ شہداء میرے انعام یافتہ صدیقین میرے انعام یافتہ صالحین میرے انعام یافتہ وحسن اولئک رفیقا فرمایا انہاں دا ساتھ بڑا ہی چنگا ساتھ ہے انہاں دا ساتھ بڑا ہی اعلیٰ ساتھ ہے بھی پتہ لگیا فیصلہ بادی اگر غور کریں میں ایک پیار دا جملہ دیواں رب ذوالجلال دی قسم اس ایت دا مفہوم پتہ ہے کی بندا جے اگر تسی اپنی زندگی میرے پیغمبر دی اطاعت اندر گزار چھٹو گے اللہ تانوں جنت بھی دے گا کملی والے دا گوانڈ بھی دے گا اللہ جنت بھی دے گا تے نبی پاک علیہ السلام دی اللہ اکبر جنت دے اندر حضور دا تانوں اللہ پڑوسی بھی بنا چھڑے گا ایتھے بندے نا کوئی ایم این اے دا پڑوسی ہوئے ایم پی اے دا پڑوسی ہوئے او چھاتی چوڑی کر لیندا ہے مینوں کنے پوچھنا دسنا ہے ایم این اے میرا گوانڈی اے دنیا دیاں گلاں نے او دی شان نوں وی ویکھو جدے حضور گوانڈی جنہوں نبی پاک دا پڑوس لب گیا لہذا میرے مسلمان بھائیو اللہ دے نبی دی اطاعت زندگی گزارنی ہے حضور دی تابعداری کرنی ہے جن اللہ نو مناونا ہے سونے دیاں کر لو غلامیاں جن اللہ نو مناونا ہے آقا دیاں کر لو غلامیاں جنتاں چ گھر جن پاؤنا ہے سونے دیاں کر لو غلامیاں کہنا من رب دے حبیب دا سونی سرکار میرے مدنی طبیب دا کہنا من رب دے حبیب دا سونی سرکار میرے مدنی طبیب دا کامیابی راج تو چنائے سونے دیاں کر لو غلامیاں جن اللہ نو مناونا ہے آقا دیاں کر لو غلامیاں نبیاں دے سونے سلطان دا پلہ پھڑ حدیث تے قرآن دا
پلا پڑھا حدیث تے قرآن دا بختانو جننے چمکونا ہے بختانو جنہ چمکونا ہے سونے دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں کسے نہیں سننے گاڑے قبر نہ حشر دیاڑے قبر نہ حشر دیاڑے اوتھے جا کے رب نو جس نے منونا ہے سونے دیاں کر لو غلامیاں جن جن اللہ نو منونا ہے آقا دیاں کر لو غلامیاں آن والا ویلا نزدیک پل جڑا بال تو باریک آن والا ویلا نزدیک پل جڑا بال تو باریک اوندے اتو سوکھا لنگ جانا ہے پھر سونے دیاں کر لو غلامیاں جن جن اللہ نو منونا ہے آقا دیاں کر لو غلامیاں اللہ فرما دینے وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ فرمایا میرا نبی جو دے دے او لے لیا کرو جتھوں میرا نبی روک دے وے اتھوں رک جایا کرو بعد آ جایا کرو یعنی میرے نبی دی اطاعت کریا کرو میرے نبی دی پیروی کریا کرو توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو بخاری شریف دی ایک حدیث تواڈے سامنے عرض کراں سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی میرے پیغمبر دے جلیل القدر صحابی نے آپ نے صحابہ اندر فرمایا آپ فرما دینے لوگوں جڑی عورت اپنے چہرے تو وال پڑ دیئے اور اپنے سامنے والے جڑے دند نے انہاں دے اندر خلا پیدا کروا دیئے انہوں باریک کروا کے علیحدہ علیحدہ تاکہ زیادہ خوبصورت نظر آوا زیادہ حسین و جمیل نظر آوا اللہ اکبر حضرت عبداللہ بن مسعود فرما دینے وہ دیتے اللہ نے لعنت فرمائی ہے یہ لعنتی عورت سیدہ ام یعقوب رضی اللہ تعالی عنہ خبر ہوئی کہ چلدیاں جناب حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے کوڑا گئیاں کہن لگیاں جناب عبداللہ میں سنیا ہے جڑیاں عورتاں اپنے چہرے تو وال پھڑدیاں نے اور اپنے دنداں دے درمیان خلا پیدا کردیاں نے تسی انہاں تے جناب کہندی اللہ نے لعنت کیجئے فرمایا بالکل بی بی انہاں تے میں کیوں نہ لعنت کراں اللہ دے رسول نے بھی لعنت کیجئے خود کائنات دے رب نے لعنت کیجئے تے سیدہ ام یعقوب فرماندیاں نے عبداللہ جی میں پورا قرآن پڑھیا ہے میں تے کسی اس باب دا ذکر نہیں پڑھیا کہ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے بی بی پھر تو قرآن پاک نو غور نال نہیں پڑھیا توجہ نال نہیں پڑھیا اگے دسو نہ کتے لکھے آئے کہ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ میرا پیغمبر جو دے دے وہ لے لو جتھوں روک دے میں روک جاؤ کہ جدو نبی پاک نے لعنت فرما دی تھی کہ میرے پیغمبر اپنی مرضی نال کلام تے نہیں کر دے میرے پیغمبر اللہ دی مرضی نال بول دے نے حضور نے کہہ چھڑیا حضور نے لعنت فرما چھڑی مطلب ہے کہ اللہ نے لعنت فرما چھڑی آدھی جی ٹھیک ہے جناب عبداللہ سمجھ آ گئی مگر مینوں انج لگدا ہے کہ تہاڈی بیوی بھی یہ کام کر دیے حضرت عبداللہ رضی اللہ عنہ فرماتے نے چل میرے نال میرے گھر چلی جا تے میری بیوی نو ویکھ لے جا کے او دے نال گل بات کر کے ویکھ لے اگر تینوں لگدا ہے تے مینوں دسنا عورت چلی گئی حضرت عبداللہ بن مسعود دے گھر دے اندر رضی اللہ تعالی جا کے ویکھیا نا کہ انہاں دی بیوی نو حضرت عبداللہ دی بیوی نو نا شرع شریعت دا پابند پایا باہر آ کے کہندی نہیں عبداللہ میں معذرت چاہنی ہاں میں ایویں شک کیتا تہاڈی بیوی دے شریعت
شریعت دی پابند ہے وہ عمل نہیں کردی. حضرت عبداللہ بن مسعود دا جملہ سنیا جے فیصلہ بادیو جملہ سنیا جے حضرت عبداللہ بن مسعود دا فرمایا بی بی کنج دی گل کرنی ہے بیوی عبداللہ بن مسعود دی ہوئے تے کام او کرے جدے تے اللہ نے لعنت فرمائی ہے. انج دی بی بی نو عبداللہ کدی اپنے نال نہیں سی رکھنا. انج دی بیوی نو میرے گھر وچ میں رکھنا سی جڑی حضور دی نافرمان ہوئے. اللہ اکبر. کی پتہ لگیا میرے مسلمان بھائیو صحابہ نبی پاک علیہ السلام دی اطاعت دے اندر اس قدر شدت اختیار کرتے سن بھاویں بیوی ہے بھاویں اولاد ہے بھاویں بہن بھائی نے. اللہ اکبر. جتنے نبی پاک دی بات آ گئی اوتھے کوئی کمپرومائز نہیں پھر ارلے پرلے دی گل نہیں کسی دی محبت اندر چوک نہیں. بس نبی پاک دا فرمان آ گیا سمینا وعدانا. ایک گل وضاحت کر دیواں عورتاں تے جڑی لعنت نبی پاک نے فرمائی ہے اے دے تو مراد پتہ ہے کی ہے. اللہ اکبر. بعد دفعہ ایسا ہوندا ہے عورت تے جناب غیر فطری طور تے داڑھی دے وال آ جاندے نے اے مچھاں دے وال آ جاندے نے اے غیر فطری وال نے. انہاں نوں عورت اکھاڑ سکدی ہے نکال سکدی ہے تشروا سکدی ہے مگر اے جڑے آوی برابر بنا دیاں نے بیویاں اور جناب سیدھے سیدھے بنا کے انہاں دے سائیڈاں تو وال اتار کے اس طرح اپنی پلکاں نوں سیٹ کروانا اے مراد اس حدیث تو کہ اپنے چہرے دے بال اکھاڑ دیے خوبصورت نظر آن واسطے. تے نمبر 2 اپنے دنداں اندر خلا پیدا کران دیے جڑے اللہ نے فطرتی طور تے بنائے نے انہاں نوں جناب درست کرا رہی ہے. ایک ہوندا ہے بعد دفعہ کوئی دند ویسے ہی ٹیڑھا ہو گیا تے اونوں تے ڈاکٹر دے ذریعے سیدھا کیتا جا سکدا ہے. ویسے فطرتی دند ہے نے تے او آندی ہے نہیں میں ہور سونی لگا وہ پھر وچ جناب خلا بنائے گی انہاں نوں باریک کروائے گی. ایسی عورت پہ اللہ دے رسول نے لعنت فرمائی. اللہ اکبر. نبی پاک علیہ السلام نے لعنت کی جی. حضرت عبداللہ بن مسعود فرماتے نے انج دی بی بی میرے گھر کدی نہیں رہ سکتی اگر نبی پاک علیہ السلام دی نافرمان ہوئے گی. میری بیوی حضور دی فرما بردار ہے تاں تے عبداللہ دے نال زندگی پیا گزاردا ہے. یار سوچن والی گل ہے اسی تے بیوی دی محبت اندر آ کے کنیاں نبی پاک دیاں سنتا بعد بندے تے ماشاءاللہ داڑیاں بنا چھڑ دے. بیگم دا حکم بیوی دا آرڈر جو آ گیا حضور دی سنت نال کوئی پیار نہیں. ایتھے جنوں پوچھ لو جننے مجمع وچ بیٹھے نے جنوں پوچھو نے کہنا میرے تو بڑا محب رسول ہی کوئی تے ساڈی محبت انج منٹ ٹمپریچر ڈگدا ہے جا کے زمین تے جدوں اسی امام والے کول جا کے بیٹھنے نا آندا دسو جی کنج دی کٹنگ کرنی اوتھے ماشاءاللہ پھر بورڈ لگا ہوندا 15-20 او زیادہ تر سکھ ہی ہوندے عیسائی ہوندے نے یہودی ہوندے نے ہندو ہوندے نے نچن ٹپن والے بے حیا اے ہن پورے غور نال پورا بورڈ ویندا تے ویکھ وہ کہنا کسے چنگے جے سکھ تے انگل رکھدا ایندے ورگا بنا. کیوں جی تسی سکھ ہو یا تسی مسلمان ہو تیری محبت دا معیار تے اودوں چیک ہونا سی پیار تے تیرے دا اودوں پتہ لگنا سی جدوں پوچھدا کنج دے کٹنے تے اونوں تو کہندا کنج دے کٹنے نے جویں دے حضور دسے نے اونج دے ہی کٹنے. میرے مسلمان بھائیو یہود و نصارہ دی مشابہت اختیار کرنا میرے پیغمبر نے فرمایا جیڑا بندہ ساڈا طریقہ چھڑ کے غیراں دی مشابہت اختیار کردا ہے یہود و نصارہ دی مشابہت اختیار کردا ہے وہ بندہ ساڈے وچوں ہی نہیں ساڈا اون دے نال تعلق ہی نہیں. فیصلہ بادیا ساڈے کول آسی کوئی اللہ رحمت کرے گا اسی بخشے جاواں گے. اللہ اکبر. سنے نبی سفارش کرن گے اسی بخشے جاواں گے. کدی غور تے کر یہ مدنی کریم نے کہہ چھڑیا انہاں نوں سائڈ تے کر چھڈو اے ساڈے وچوں ہی نہیں ساڈا انہاں تعلق ہی کوئی نہیں تے کی بنے گا میدان محشر اندر. لہذا ویر جی میرے نبی دا کہنا مننا ہے حضور دی اطاعت کرنی ہے. فرمایا وما آتاکم الرسول فخذوا وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ. نبی پاک علیہ
السلام جو دے دین وہ لے لینا ہے تے جتھوں روک دین اتھوں روک جانا ہے. اے اطاعت مصطفیٰ ہے, اے میرے پیغمبر دا طریقہ ہے. اللہ اکبر, اے دے طریقے دے مطابق چلنا ہے. توجہ کرے اجے, غور کرے اجے. نبی پاک دے صحابی سیدنا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ حضور دا صحابی ہے. یا انہاں دا جناب ایک انصاری عورت دے نال رشتہ طے ہو گیا. نبی پاک نو دسیا اللہ دے نبی فلاں خاندان دی عورت ہے, فلاں گھر اندر میرا رشتہ طے ہو گیا ہے. کہ آقا فرماتے نے مغیرہ اپنی منگیتر نو ویکھے آئی, اپنی ہون والی بیوی نو ویکھے آئی, انہوں تکے آئی. بعد روایات چند ہے کہ او جڑا خاندان سی نا جدھر رشتہ ہویا سی, اللہ نبی نے کیوں آخیا پہلا, اس خاندان دیاں عورتاں نو بعد نہ انہاں دیاں اکھاں دا ڈیلا خراب ہو گیا سی. کوئی ہوندا ہے بعض دفعہ خاندانی مسائل ہو جاندے تے آپ فرماندے نے انہوں ویکھ لینا سی. اے بھی ذہن وچ رکھو, لڑکی ہوئے یا لڑکا ہوئے شریعت انہاں نو اجازت دیندی ہے ایک دفعہ ایک دوسرے نو ویکھن دی. ساڈے ماشاءاللہ منگنی ہوئے تے 50 بندے جا رہے ہیں, کدھر جا رہے ہیں منگنی کرن, منڈا کتھے نہیں, منڈے نہیں جاندے ہوندے تے تسی کادے لئی جا رہے ہو جی. نکاح انہیں کرنا ہے, بیوی اودی بننی ہے تے محلے دے 12 بندے کادے لئی جا رہے ہیں. آج جی سسر صاحب جا رہے ہیں جی اودے سر تے ہاتھ رکھن واسطے, سسر صاحب جی اودے واسطے غیر محرم نے. ایک کادے لئی جا رہے ہیں انہوں ویکھن واسطے, جنہیں ویکھنا انہوں وکھاؤ, جنہیں ویکھنا جنہاں حق ہے انہوں دکھاؤ بھائی. ساڑھے پابندی ہو جو جتھے منگنی ہو جائے پھر اس محلے ہی نہیں بندہ جا سکتا, اس پینڈ تے جا ہی نہیں سکتا نا, پھر پابندی لگ گئی. بندے پھاڑ کے کٹ بھی دیندے نے, بھائی آیا سی ساڑھے پینڈ تے تسی انہوں اللہ دے بندے ہو, رشتہ ہو گیا. یہ جہالت والیاں گلاں ہیں. حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ نبی پاک فرماندے نے مغیرہ اپنی منگیتر نو ویکھ لینا سی. تے حضرت مغیرہ رضی اللہ تعالی فرماندے نے ٹھیک ہے سونیا میں ویکھ لینا وا. حضرت مغیرہ فرماندے نے انصار دیاں عورتاں بڑیاں ہی پردہ دار عورتاں سن. میں کئی دن اس گلی وچ گزردا رہیا, شاید کتے نظر پے جائے. عشاء دی نماز دے بعد بعض خواتین نکلدیاں سن باہر قضائے حاجت واسطے. میں بعض دفعہ رستے چ بھی کھڑوتا, شاید کتے نظر پہ جائے. مقصد تے کوئی ہے نا, حضور نے آکھیا ہے کہ بیوی نو ویکھ لے, منگیتر نو ویکھ لے ایک واری. فرماندے نے کوئی نہ نظر آئی, پردہ ہی ایڈا سخت ہے. ایک دن میں ارادہ بنایا جو ہوئے گا ویکھی جائے گی. میں سیدھا انہاں دے گھر ہی چلا گیا, دروازے تے دستک دتی تے میرے ہون والے سسر نے دروازہ کھولیا. ہاں بھائی, میں آکھیا جی میں مغیرہ تہاڈا ہون والا داماد ہاں, تو کدھر آیا ہے؟ مدینے والے انصار صحابہ بڑے غیرت مند صحابہ سن, انج دی گل برداشت نہیں سی کریا کردے. تے میں آکھیا انکل میں آ گیا وا تے مینوں ذرا بٹھا تے چھڈو, میں تہاڈے نال کوئی ضروری گل کرنی ہے. ہن چونکہ ہون والا داماد وی ہے, انہاں نے تھوڑا حیا کیتا, اندر بلایا. حضرت مغیرہ فرماندے نے ارادہ اے سی اندر جاواں گا, چھوٹا جہا مکان ایک کمرے والا, مینوں بیوی نظر آ جانی ہے, میں اونجی واپس چل جانا ہے. میں اندر داخل ہویا ماں تے میری جڑی ساس ہے انہیں پلو اپنے چہرے تے لے لے آئے. اللہ اکبر. تے میری جڑی بیوی ہے وہ چھوٹا جہا جناب کمرہ تین کر کے چھوٹا جہا سین ہے, انہیں اپنا چہرہ ہی دیوار دے نال لا لے آئے, نظر ہی نہیں آ رہی. میں آکھیا لو جی جڑے کم آئے وہ ہویا ہی کوئی نہیں. بہ گیا پریشان میاں, کی کہن گے کی پوچھن گے, میں کی جواب دیاں گا. تے بار بار میرا سسر پوچھدا ہے مغیرہ کس واسطے ہیں, تو آ کے چنگا نہیں کیتا. حضرت مغیرہ فرماتے نے آخر کار میں بول پیا, میں آکھیا جی سیدھی سیدھی گل ہے, میں اپنی منگیتر نو ویکھنا چاہنا وا, اینو ایک باری تکنا چاہنا وا. مغیرہ تو کنج دی گل کیتی, تو میری بیوی بیٹی نو ویکھن واسطے آیا ہے. مغیرہ اج دے بعد ایک دی حرکت نہ کری, میں تیرے نال برا پیش آواں گا. حضرت مغیرہ رضی اللہ تعالی فرماندے نے بزرگو ناراض ہون دی لوڑ نہیں, مینوں اللہ دے نبی نے حکم دیتا ہے کہ اپنی بیوی نو ایک نظر ویکھ لے. حضرت مغیرہ رضی اللہ تعالی دی آواز اس نوجوان لڑکی دے کناں تے پے گئی ہے. باپ کہندا ہے مغیرہ چلا جائے تو بس جنی ہونی سی ہو گئی ہے. یہ لڑکی بول پئی, اینجی دیوار ول چہرہ ہے, کہن لگی مغیرہ تینوں اللہ دی قسم ہے سچی سچی دسی, واقعی نبی پاک نے بھیجیا ہے
یا تو میں بہانہ لانا مینوں ویکھن دا جے تے بہانہ لاندا پیا میں تینوں کدی معاف نہیں کرنا میرے باپ دی غیرت نوں للکار چھڈی آئی میری ماں دی غیرت نوں للکاری آئی میں غیرت والے باپ دی غیرت والی بیٹیاں میرے چہرے تے میرے باپ دے علاوہ میرے بھراواں دے علاوہ کدی کسے غیر دی نظر نہیں پئی تے واقعی اگر نبی پاک نے گلایا تے دس تے حضرت مغیرہ فرماندے نے بی بی مینوں اللہ دی قسم ہے مینوں سونے نبی نے آکھیا ہے اپنی منگیتر نوں ویکھ لے تے او لڑکی جوان لڑکی با حیا با کردار لڑکی چہرہ انج موڑ چھڈیا لے مغیرہ ہن میرا ابو اجازت دے یا نہ دے میری ماں دی غیرت گوارا کرے یا نہ کرے اللہ دے نبی دا ڈرا گیا ہے تک لے مینوں ویکھ لے رج کے اللہ اکبر فرمایا وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ میرے پیغمبر دی اطاعت صحابہ اور صحابیات انج کریا کردے سن سانو تے جناب گلاں ہی بڑیاں آندیاں نے سانو طویلاں ہی بڑیاں آندیاں نے اے میرے بھائی بات ذہن وچ رکھ لے کملی والے دی ذات بھی آخری ہے کملی والے دی بات بھی آخری ہے اللہ اکبر حضور دی بات دے اگے کدی چونکے چناچے نہیں کرنا بس سمعنا واطعنا گل آ گئی مل گئی پڑھ لئی سن لئی سر تسلیم خم کر لیا نبی پاک بھی محبت دادرات محترم میں آتے ہونا چاہیے مصبر کھینچ وہ نقشہ کہ جس میں ایسی صفائی ہو ادھر فرمانے محمد ہو صلی اللہ علیہ وسلم ادھر گردن جھکائی ہو اے نبی پاک دی اطاعت توجہ کرے آجے غور کرے آجے نبی پاک دے ایک صحابی ہے حضرت جلیبیب رضی اللہ تعالی ماڑے جے کردہ جوانے کالے رنگ والا جوانے موٹے موٹے ہوٹنے غریب بندہ ہے غریب بندہ اللہ دے نبی جی میرے پیغمبر نے پوچھیا جلیبیب شادی کر لیے اللہ دے نبی غریب رشتہ ہی کوئی نہیں دیندہ اللہ دے نبی ماڑا ماں میرے قریب ہی کوئی نہیں آندہ مینوں کنے رشتہ دینا ہے سونے ہو میرا نکاح کرا چھڑو میری شادی کرا چھڑو تے میرے پیغمبر فرما دینے اچھا کرنے ہیں کوئی انتظام میرے پیغمبر ایک انصاری صحابی نو بلایا جا کا فرما دینے تیری بیٹی دا رشتہ چاہیے وہ کہن لگا اللہ دے نبی میرے تے پاک ہی جاگ جان گے اگر میری بیٹی نے تسی نکاح کر لو گے مینوں اور کی چاہیے آقا فرما دینے میں اپنا نکاح دے نال نہیں کرنا بلکہ تیری بیٹی دا نکاح جلیبیب نال کرانا ہے اللہ اکبر صحابی نے ویکھیا حضرت جلیبیب رضی اللہ تعالی عنہ کالے رنگ والا جوان غریب جیا پھٹے ہوئے کپڑے تے کہندا سونیو میں انکار تے نہیں کردا اگر اجازت دیو تے اپنی دھی دی ماں نال مشورہ کرنا چاہنا وا قرآن کہندا ہے وشاورہم فی الامر فاذا عزمت فتوکل علی اللہ مشورہ کرنا چاہیے میاں بیوی وچ مشاورت ہونی چاہیے اللہ اکبر مشورہ ساڈے کئی مسئلے تے گھر اجڑے ہی اس گل تو نے بڈھی کہندی ہے ادھر کرنا ہے تے بندہ کہندا ہے ادھر کرنا اس گل تو بندے مر گئے نے اے میں پتہ نہیں فیس بک تے ویکھ رہا سی اے ساڈے تاندلیاں والا یا سمندری دے علاقے وچ کچہریاں وچ انہاں نے کڑی مارتی اس گل تو ماں کہندی سی ادھر وہنی ہے تے باپ کہندا سی ادھر اس گل تے منڈے جڑے نے جناب گولیاں کھا رہے نے اس گل تے بھی نہ امی مندی تے نہ ابا مندا اللہ اکبر اللہ دے نبی جی میں اپنی بیوی نال مشورہ کر لواں یا ٹھیک ادھر آ کے مشورہ کر لے چلا گیا کر تے اپنی بیوی نو کہن لگا کرما والی یہ گل سننا اللہ دے نبی ساڈے کو رشتہ طلب کیتا ہے ساڈی بیٹی دا تے بیوی بھی کہندی سبحان اللہ اللہ دے نبی رشتہ منگیا ہور کی چاہیے فرمایا گل اگلی بھی سن لے اپنے واسطے نہیں منگیا جلیبیب واسطے منگیا ہے تے ماں کہن لگی اس لڑکی دی او جڑا کالے جے رنگ والا ہے غریب جیا دیکھو نا ساڈی بیٹی کیڈی خوبصورت ہے ساڈی بیٹی سلجھی ہوئی پڑھی ہوئی ساڈی بیٹی ساڈا خاندان کنجدا ہے حضرت جلیبیب نال ساڈی بیٹی دی جوڑی پھبنی نہیں ہے جچنی نہیں ہے اللہ اکبر تسی نبی پاک نو معذرت کرو اچھے انداز نال اللہ دے نبی ساڈی بیٹی دا مزاج نال ملے گا نہیں نادا نخرے نال پالیے تے سونیا محبوبہ پریشانی بن جائے گی اے ماں باپ جناب میاں بیوی مشورہ کر دے پہنے آپس
آپس دے اندر ہن بندہ جان لگا ٹھیک ہے میں سونے نبی نو جا کے معذرت کرنا او جڑی لڑکی او جڑی جوان بیٹی نہیں میری بہنا تو ہی توجہ نال سن لے اللہ اکبر اج کئی ساڈیاں بہناں بھی ڈیمانڈ کردیاں نے لڑکا او ہونا چاہیے جدے چہرے تے داڑھی نہ ہوے لڑکا او ہونا چاہیے مولوی ٹائپ بندہ نہیں ہونا چاہیے صوفی ٹائپ بندہ نہیں ہونا چاہیے کیوں میں پھر سیل میں بھی جانا ہے اندے نال صوفی ٹائپ بندہ انہیں کہڑا مینوں لے کے جانا پارک صوفی ٹائپ بندہ تو انہیں مینوں گھمانا پھرانا ہی کوئی یہ بھی بڑے مسئلے نہ انہیں مینوں کریمہ نہیں لے کے دیں گے یہ بھی بڑیاں ٹینشن ہیں مگر میری ماں پہن توجہ کر لے غور کر لے اگر بندہ دیندار لب گیا اگر بندہ ایمان والا لب گیا اگر بندہ نبی پاک دی سنت نال پیار لب کرن والا لب گیا اللہ دی قسم بہنا او بھی جنت نو جائے گا تینوں ہی لے جائے گا اپنی آخرت دے بارے بھی سوچیا کر اللہ اکبر نبی پاک علیہ السلام دا صحابی چلائے کہ میں نبی پاک نو دسنا وا تے بیٹی بولی بابا جی کدھر جا رہے ہو بیٹا اے مشورہ کیتا ہے تے نبی پاک نو جا کے گل دسنی انہیں کہا بابا جی میں ہے تے چھوٹیاں تہاڈی بیٹیاں گل کرن دا حق تے نہیں میرا ایڈا زیادہ مگر میری گل سن لو توجہ نال ہاں پتر تو دسنا ماں کہندی بیٹا اصل گل تے وے جڑے واسطے تیرا رشتہ منگدے نے تینوں پتہ ہے جلے بیب کنج دا ہے کالے جے رنگ دا ہے تے غریب جیا نوجوان ہے اسی تیرا رشتہ اندر نال کیویں کر دئیے تیرے ماپیاں تیرے واسطے بہتر سوچاں گے تے بیٹی کہن لگی جنے کلایا ہے اونے وی تے کچھ سوچیا ہے جنہیں کلایا ہے انہاں بھی تے کچھ سوچیا ہے ماں جی گل سنو نا تسی میرے مقدرہ تے فخر کیوں نہیں کر دے کسے دا رشتہ مامے کران دے نے کسے دا رشتہ چاچے کران دے نے کسے دے رشتہ پینا برا تے ماپے کران دے نے میں کڈے مقدرہ والی میرے واسطے رشتہ بھیجیا ہے تے کائنات دے سردار نے بھیجیا ہے امی او جوان نو نہیں ویکھنا رشتہ کھلان والے سنے نبی نو ویکھنا ہے حضور دی نافرمانی کیویں کرانگے اللہ دے نبی نو معذرت کیویں کرانگے کوئی گل نہیں پاویں کالے رنگ دا ہے مینوں قبول ہے پاویں ماڑے گھر دا ہے مینوں قبول ہے اللہ دے نبی میرے واسطے پسند کیتا ہے تے میں جاننی ہاں تواڈے دل وچ بھی میری ایڈی خیر خائی نہیں جنی سونے نبی دے دل وچ میری خیر خائی ہے میرے نبی کدی میرے نال ظلم زیادتی نہیں کرنگے تسی اللہ دے نبی دا آرڈر مان لو تے میرا نکاح کر چھڈو جلیبیب نال اللہ اکبر میرا ایمان اللہ خیرہ کرے گا حضرات محترم صحابی آیا نبی پاک کول اللہ دے نبی جی میں تسی راضی ہو اسی بھی ہوں جی راضی ہاں کہ حضور بھی بڑے خوش ہوئے اللہ اکبر نکاح ہو گیا حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ فرماتے نے اللہ دے نبی میری بیوی جڑی ہے انہیں ایس انداز نال تواڈے بارے گل کیتی سی تے نبی پاک علیہ السلام نے دعا فرمائی اللہ اس عورت نو خیراں عطا کر رحمتاں عطا کر فیصلہ بادیا میرے پیغمبر دی اطاعت کرن دا ایڈا بڑا اللہ نے صلہ عطا کیتا ہے صحابہ کہندے نے جدوں مدینے قید پہ جاندا سی لوکاں دے گھروں آٹا لبدا نہیں سی ایندے گھروں مکدا نہیں سی صحابہ کہندے نے اے مدینے وچ پھر آٹا ونڈیا کردی سی سب تو زیادہ عورتاں وچوں مدینے چ سی سخی اس عورت نو پایا جنہیں حضور دا کہنا من کے کالے رنگ دے جوان نال نکاح کر لیا فرمایا وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب اللہ اکبر میرے نبی جو کہہ دیون انہوں مان لینا ہے جتھوں میرے نبی روک دیون اتھوں روک جانا ہے اطاعت کرنی ہے کملی والے دی اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے ایک اور منظر اطاعت دا تانوں وخامہ مدینہ دی سرزمین تے آؤ میرے مسلمان بھائیو تانوں مدینے نہ لے جاؤں مدینے جانا جی اللہ تانوں سارے نوں مدینے لے جائے اللہ اکبر ایک تو محبت دی گل سنانا اللہ دی توفیق نال رات ہی بیٹھیاں اللہ تعالیٰ نے رحمت فرمائی کہ میں مدینے دے بارے ایک بڑا سونا جا کلام آپ لکھیا اللہ دی توفیق نال توجہ کریا جے غور کریا جے اللہ اکبر کدی جاواں مدینے میں
میری بھی حاضری ہووے کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے بواں جا کے میں جنت وچ گھڑی بھی رات دی ہووے بواں جا کے میں جنت وچ گھڑی بھی رات دی ہووے جیڑا طیبہ نو جاندا اے سونے رب نو مناندا اے سونے رب نو مناندا اے ریاض الجنہ وچ بیٹھ کے گناہاں تو بری ہووے ریاض الجنہ وچ بیٹھ کے گناہاں تو بری ہووے کدی کعبہ کدی طیبہ کدی مسجد کدی روزہ رواں تکدا میرے مولا اے ہو جئی نوکری ہووے رواں تکدا میرے مولا اے ہو جئی نوکری ہووے کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے او درداں وچ بھی روندے نہیں کدی نیویں او ہوندے نہیں کدی نیویں او ہوندے نہیں کدی نیویں او ہوندے نہیں جنہاں دی باں میرے اللہ تیری رحمت پھڑی ہووے جنہاں دی باں میرے مولا تیری رحمت پھڑی ہووے میرے دل دی تمنا مدینے وچ میں مر جاواں مدینے وچ میں مر جاواں میرا مدفر پتا الیاس جنت البقیع ہووے میرا مدفر پتا الیاس جنت البقیع ہووے کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے بواں جا کے میں جنت ماں بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ میں بیٹھ بواں جا کے میں جنت وچ گھڑی بھی رات دی ہووے مدینہ طیبہ دے اندر حضرات محترم میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرما دیتا اللہ فرماتے نے یا ایوہ النبی قل لازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن مولا کریم فرماتے نے سنیا اپنیاں بیویاں نو ہی کہہ دے اپنیاں بیٹیاں نو ہی کہہ دے مومنین دیاں عورتاں نو ہی کہہ دے جدوں اپنی ضرورت دے نال گھروں باہر آنا پہ جائے تے اپنا اللہ اکبر وجود ڈھک کے نکلن اپنی زینت نو چھپا کے باہر آیا کرن ایویں بلا ضرورت باہر نہیں آنا تے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ میری بہناں حکم سن لے اللہ دا فرمایا اپنے گھر دی چار دیواری وچ رہیا کرو تبرج نہ کریا کرو یعنی باہر نکلن لگیا سرخیاں پاؤڈر لا لینا پزیبا پا لینا میک اپ کر لینا اور فٹنگ والے کپڑے پا لینا بظاہر دی زینت جاہل عورتاں دی طرح بننا نہیں نہیں میری بہنا گھروں نکلنا ہے غیرت والے باپ دی غیرت والی بیٹی بن کے نکلنا ہے حیا والے
برا دی حیا والی بہن بن کے نکلنا ہے عظمت والے خامن دی عظمت والی بیوی بن کے نکلنا ہے اپنی زینت نو چھپا کے نکلنا ہے ایدے چ بہنا تیرا ہی تحفظ ہے ایدے چ تیری خیر خواہی ہے شریعت نے جڑے تینوں اصول دسے نے فرمایا کروں بارہ میں تے پردے دے اندر آویں کروں بارہ میں تے کسے محرم دے نال آویں بیٹے دے نالا برا دے نالا خامن دے نالا اپنی ابو دے نالا مامو چاچو دے نالا میں کنیا نہیں جانا ایدے تے تیرا ہی تحفظ ہے فیصلہ بادیو ایمانداری نال دسو چند سال پہنا اے لاہور دے موٹر وے تے رات میں حادثہ پیش آیا عورت کلی گڈی چلا رہی سی اپنا بچہ نالے رات نو نکلی گڈی دا پیٹرول ختم ہویا پریشان ہو گئی لٹیرے پہ گئے بدماش پہ گئے انہاں بچے دے ذریعے بلیک میل کیتا انہاں ظالموں دا محل بھی لوٹ لیا اس خاتون دی عزت بھی لوٹ لئی ایمانداری نال دسنا فیصلہ بادیا کہ عورت دا بھرا نال ہوندا اے دی عزت لٹن دیندا اے دا خامد نال ہوندا اے دی عزت لٹن دیندا اے دا ابو نال ہوندا میری بہنا تیرا باپ اپنی چھاپی گولیاں نال تے چھلنی کرا لیندا پر تیری عزت تے داغ نہ لان دیندا انہاں ظالماں نو تیرا بھرا اپنی جسم دے ٹکڑے تے کرا لیندا مگر تیری عزت تے حملہ نہ ہون دیندا تیرا خامد اپنے آپ نو تے موت دے کاٹ اتار لیندا مگر بہنا تیری عزت کسے نو نہ لٹن دیندا اسلام تے نال خیر خائی کردا اے اللہ اکبر حکم صادر ہویا ماں جی امی عائشہ رضی اللہ تعالی فرماتی نے اللہ انصار دیاں بیبیاں تے رحم کرے رات عشاء دے بعد ایت نازل ہوئی ہے نبی پاک نے مرادی کرا چھڈی ہے لوگو اپنیاں بیویاں نو کہہ چل عشاء دی نماز پڑھی نہ صحابہ نے کہ حضور فرماندے نے صحابہ اپنیاں بیویاں نو پیغام دیا جے اج تو بعد گھروں باہر آنا ہے تے با پردہ ہو کے آنا ہے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی فرماتی نے ساری رات مدینے چ دیوے بلدے رہے روشنی ہوئی رہی جگمگ جگمگ صبح پتہ لگیا مسئلہ کی سی ساری رات انصار دیاں بیبیاں گھراں وچوں پرانیاں ٹاکیاں لبدیاں رہیاں کپڑے کٹھے کردیاں رہیاں کادے لئی سی کہ انہاں نے اپنے حجاب بنائے سی کہ انہاں چادراں تیار کیتیاں عشاء دے بعد قرآن دی ایت نازل ہوئی ہے نبی پاک دی صحابیات نے فجر دی نماز پڑھی ہے تے با پردہ ہو کے پڑھی ہے اینو اطاعت کیا جاندا ہے اینو فرما برداری کیا جاندا ہے ساڈے تے سامنے ساری گلاں نہیں یہ برادری نہیں مندی سجن ویلی کی کہن گے معاشرہ کی کہے گا تو جو مرضی کر معاشرہ کچھ نہ کچھ ضرور کہے گا لوگ کی کہن گے لوگ کہندے ہی رہن گے تو حضور دی سنت تے ڈٹ جا اللہ دی توفیق و رحمت دے نال اے مسلک اہل حدیث دا امتیاز ہے سانو بندے بڑے جناب محفلاں وچ اٹھا دیندے نے اے اونچی آمین کہندے بندہ مر جائے تے پھوڑی تے بہ کے دعاواں نہیں کردے نماز وچ رفع الیدین مذاق بھی کرنگے مکھیاں چلدے نے شلوار ٹخنیاں تو اونچی رکھنیاں تے کہندے نے انہاں دے تھلے پانی لگیا ہویا ہے بڑیاں گلاں ہویاں پر اللہ دی توفیق نال اسی اپنے امتیاز نوں نہیں چھڈیا سونے نبی دی حدیث نوں نہیں چھڈیا کیونکہ ساڈا عقیدہ اور ایمان ہے میرے پیغمبر دا ہر فرمان سچا تے کھرا ہے ہر میرے پیغمبر دی ذات بھی رب نے آخری بنائی ہے کملی والے دی بات بھی رب نے آخری بنائی اسی حضور دی بات دے آ جان دے بعد کسے دی بات دے قائل نہیں اگر کوئی بندہ نبی پاک دے فرمان دے مطابق چلے گا سر تسلیم خام میں محبت بھی ہے ادب بھی ہے احترام بھی ہے اگر حضور دی سنت دی مخالفت ہوئے گی تو پھر کوئی ادب احترام نہیں اسی اللہ اکبر سینے تے ہاتھ باندھ کے نماز پڑھنے تے اللہ دی قسم اس واسطے کہ حضور نے جو نماز پڑھی ہے نماز وچ رفع دین کرنے اس واسطے حضور نے کیتا ہے اسی پیراں نال پیر ملانے اس واسطے نبی پاک نے ملان دا حکم دیتا ہے اسی نماز اندر امام دے پیچھے سورہ فاتحہ پڑھنے اس واسطے کہ حضور نے فرمایا ہے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب اسی جناب امام دے پیچھے نماز پڑھتے ہوئے وللضالین دی آواز سن کے آمین کہنے اس واسطے کہ میرے پیغمبر نے اس بات دا حکم دیتا ہے کہ جتھے نبی پاک دی گل آ گئی اوتھے کوئی بڑا نہیں کوئی چودھری نہیں کوئی مفتی نہیں کوئی علامہ نہیں کوئی محدث سے مجدد نہیں محدث اونوں مناں گے جڑا حضور دی حدیث دے مطابق چلے امام اونوں مناں گے جڑا نبی پاک دے فرمان دے مطابق چلے کیونکہ اللہ دا حکم ہے فرمایا باما
آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ فرمایا لوگو جو میرا نبی دے دے او لے لیا کرو، جتوں روک دے وے رک جایا کرو۔ سمینا وعدانا، اطاعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ آخری بات سنو تے میں اجازت چاہواں۔ اللہ اکبر۔ سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اجے تک شراب نو حرام نہیں سی کیتا گیا، پہلے دور اندر شراب حلال ہوندی سی، بعض صحابہ بھی پیا کردے سن۔ حضرت انس فرماندے نے ایک دن جناب چنگی محفل لگی ہوئی ہے، حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ نے گھر دی اندر تے مینوں جناب میں چھوٹا ماں مینوں انہاں ساقی بنایا ہے، میں شراب برتناں چ پا کے لوگاں نوں بزرگاں نوں بڑیاں نوں پھڑا رہا ہاں، لوگ پی رہے نے۔ اینی دیر چ باہر منادی ہون لگ پئی ہے، اللہ اکبر۔ تے مینوں حضرت ابو طلحہ فرماندے نے انس بیٹا ذرا پتہ کرنا کادی منادی ہے؟ فرمایا میں باہر گیا ہاں، اللہ اکبر، تے میں کی ویکھنا وا؟ باہر منادی کرنے والا اعلان پہ کردا لوگو اللہ دا حکم آ گیا ہے، نبی پاک دا آرڈر ہے، آج تو بعد شراب تواڈے تے حرام کر دتی گئی ہے، شراب نو حرام کر دتا گیا ہے، کوئی بندہ شراب دے قریب نہ جاوے۔ حضرت انس فرماتے میں واپس آیا تے صحابہ کہندے نے انس کی گل ہوئی، کی اعلان سنی؟ فرمایا لوگو اے جڑی شراب پیندے پے جے حضور دا آرڈر آ گیا ہے، حرام کر دتی گئی ہے، کوئی بندہ شراب نہ پیوے۔ اللہ اکبر۔ حضرت انس فرماندے میں حیران ہویا، جڑی برتناں چ پئی سی انہاں برتن توڑ دیتے، جڑی برتناں چ پھڑ لے پا کے ہتھاں چ رکھی سی او واپس سٹ دیتے، کئی لباں دے قریب لے آئے سن انہاں نے برتن روڑ دیتے، کئی اپنے گلے چ جناب شراب دے گھٹ رکھے سن انہاں نے واپس سٹ دیتے، کئی اپنے حلق وچ انگلیاں ماریاں کہہ کر کے شراب نو ضائع کر دیتا۔ انج نبی پاک دا آرڈر سنن دے بعد مدینے دیاں گلیاں اندر شراب رڑدی پئی سی جویں بارش دا پانی رڑدا پیا ہوندا ہے۔ اینوں کہندے نے اطاعت مصطفیٰ، حضور دا فرمان آ گیا، پھر برادری نہیں، رشتہ دار نہیں، سجن بیلی نہیں، نک نہیں، چودر نہیں، سمینا و اطعنا۔ اینوں نبی پاک دی تابعداری کیا جاندا ہے۔ اللہ اکبر۔ زندگی آپ کے قدموں میں گزاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، عمر آقا پہ صحابہ نے لٹائی ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، رکھی توحید محمد کی رسالت کے لیے، رب کی توحید محمد کی رسالت کے لیے، دی وہ ہر چیز جو تھی جان سے پیاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، غار میں دیکھ کے صدیق کو دنیا نے کہا، غار میں دیکھ کے صدیق کو دنیا نے کہا، تجھ پہ قربان زمانے کی ہے یاری ساری، تجھ پہ قربان زمانے کی ہے یاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری۔ فرمایا وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب۔ حضور دی اطاعت تے کامیابی لبنی ہے، ایویں نہیں جے لبنی۔ میں شروع وچ حدیث سنائی سی، آقا نے فرمایا میری ساری امت جنت جائے گی مگر او نہیں جائے گا جنہیں جان تو انکار کیتا۔ آقا او کون ہے؟
فرمایا جن نے میری اطاعت کیتی ہو جنتی تے جن نے نافرمانی کیتی ہو جنت کدی نہیں جائے گا انہیں جنت جان تو انکار کر دیتا لہذا ہر معاملے اندر نبی پاک دی گل مننی ہے حضور دا کہنا مننا ہے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے